پاک علیہ السلام فرمایا عورتاں میں ویدا پیاں بھئی تساں ڈھیر جہنم پیاں ویندیاں ہو حضور ساڈا قصور نبی پاک علیہ السلام فرمایا تکفرن العشیر و تکثرن اللعن ایک تا تساں لعنت دا کلمہ بہوں آتھی ہو تے دعا جڑا خامن دی نشکری بہوں کریں دی ہو شدہ کما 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 کے ساری زندگی اس توانو پالے ایک دن لون نہ لپیتا دین مینو ساری زندگی اس گارے چ لون لد کیتی کرتی تے پانی پھیر دین دیاں ہو لہذا اگر چاندیاں ہو تو سن ڈھیر جنتی بنو تو خامن دی نشکری بھی نہ کرے آئے تے زیادہ لعنت دا استعمال بھی نہ کرے جیڑا بڑھڑا داڑی منا کے اتے پھٹکڑی مال کے راتی نو دی کریم لکا کے مال کے سمدھائے او چوپ روے باقی سبحان اللہ آمن دیو داڑی چھوڑن دی مجبوری ہے بڑھڑیاں کو پرنیونا ہے داڑی ہوئی تا اگو موڑ ہوران ڈھائیونیاں ہور مقصوراتن فی الخیام تے جے داڑی نہ ہوئی تو موڑ ہورے پھر سندے ہورا چرا نعرہ حیدری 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 اسا کہ سڑدیاں نو ساڑاں گے دب کڑاہا چاڑاں گے جیڑا علی دے نا تو سڑدہ ہے بھجے تا صحیح اسی تا ٹھرنے ماشاءاللہ ایک مہینے پہ آکھے چستی میں کہ جی جینے یالی اکھیوے نا نکاح تروٹ ویندہ میں کہا ساڑھا تا بھائی پکا ہو ویندہ جینے کوئی دلیل میں کہ اگر نبی پاک علیہ السلام یا علی نہیں آکھیا چستی نو گو دے تے جی یا علی حضور آکھے تو مر جیڑا کم حضور کریں انہوں تا شرک نہ سبحان اللہ